بسم اللہ الرحمن الرحیم۔ قائد ضلع بہاڑی، فاضل نوجوان، خطیب علی شان، محبوب عوام رانا حبیب الرحمان ضیاء صاحب مائک پہ آن اور اپنے مخصوص انداز میں عظیم خطاب فرمان خطیب علی شان قائد ضلع بہاڑی رانا حبیب الرحمان ضیاء۔ الحمدللہ وکفا اے پکھا بند کر دیں۔ والصلاة والسلام علی سید الرسول وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ من حمدہ بسم اللہ الرحمن الرحیم۔ وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ صدق اللہ مولانا العظیم۔ بس بھائی ادھر میرے حال دیکھو، چھڈو ہوں جب قرآن پاک پڑھیا جا رہے ہوئے تو پھر تو گلاں کرنی ویسے ہی منع ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد کافی عرصے تو بعد اس مسجد دے اندر حاضری ہوئی ہے اور مسجد دی تزئین و آرائش نو دیکھ کے بہت ہی دلی سکون ملے ہے اور بڑیاں دعاواں نکلیاں نے۔ جڑے ساتھیاں نے اللہ دے گھر نو خوبصورت بنان واسطے تعاون کیتا ہے، محنت کوشش کیتی ہے، اللہ کو دعا کرو کہ اللہ پاک انہوں نے جنت دے اندر خوبصورت محل عطا فرمائے۔ بڑی خوشی دی بات ہے الحمدللہ۔ اور دوسری خوشی دی بات یہ ہے کہ عظیم و شان پروگرام دے اندر 12:15 دا ٹائم ہو گیا اور تسی ماشاءاللہ اس طرح حشاش بشاش بیٹھے ہو کہ جی میں 8:30 بجے ہوندے ہیں۔ ماشاءاللہ اللہ پاک تہاڈی اس محبت نو بھی قبول و منظور فرمائے۔ والہانہ اور بڑے ہی پرجوش اور مدلل خطابات تسی سماعت فرما چکے ہو۔ میں بالکل سادہ انداز دے نال چند معروضات اللہ دی توفیق و رحمت دے نال تساں احباب دے سامنے پیش کرنی چاہنا، اس توقع اور امید دے نال کہ انشاءاللہ
تسی اسی طرح پیار اور محبت دے نال ہی بات نو سنو گے۔ اللہ وحدہ لا شریک دیاں تمام مخلوقات دے وچوں دو مخلوقاں ایسیاں نے، تھوڑا جا ایک کٹ کرو کوئی نہیں، جڑیاں شریعت دیاں پابند نے، او دو مخلوقات نے انسان اور جن۔ شریعت دے مطابق زندگی گزارن گے تو کامیابی ملے گی، اگر اپنی مرضی نال زندگی گزارن گے تو اللہ ذوالجلال نے جہنم بھی انہاں واسطے بنائی ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو جہنم تو محفوظ فرمائے۔ اج میرا ارادہ ہے کہ میں تھوڑی جی گلاں تانوں جنہاں دے متعلق نہ سناواں، ڈر دے تے نہیں؟ ویکھ لو تسی کہنا گھر جا کے بھی مولوی صاحب نے جنہاں دیاں گلاں سنائیاں نے سانوں رات نوں نیند نہیں آندی۔ حضرات ذرا توجہ کر لو، جس طرح انساناں دی نسل دا سلسلہ چل رہا ہے اسی طرح ہی جنات دی نسل دا سلسلہ بھی چل رہا ہے۔ جس طرح انسان اپنے اپنے دور دے ہر نبی دی شریعت دے مطابق عمل کرنے دے پابند نے، اسی طرح جنات بھی اپنے دور دے ہر پیغمبر دی شریعت دے مطابق زندگی گزارنے دے پابند ہیں۔ لیکن انہاں دونوں مخلوقاں دے اندر تھوڑا جا فرق ہے۔ مثال دے طور تے انسان دے چلن دی رفتار بہت سلو ہے، جبکہ جنات چند لمحیاں دے اندر ہی سینکڑوں کلومیٹر دا سفر طے کرن دی صلاحیت رکھ دے۔ انسان اپنی شکل نو تبدیل نہیں کر سکتا، جبکہ جنات دے اندر یہ صلاحیت ہے کہ وہ اپنی شکل نو بدل سکتے، انسان دی شکل دے اندر بھی اور جانوراں دی شکل دے اندر بھی۔ انبیاء جتنے بھی آئے علیہم السلام وہ سب انساناں وچوں آئے، جنہاں وچوں کوئی نبی نہیں آیا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اعلان نبوت تو پہلے یہ جڑے جنات سن یہ پہلے آسمان تک چلے جاندے سے، اور پہلے آسمان دے قریب انہوں نے اپنے ڈیرے بنائے سن، جگہ بنائیاں سن بیٹھن دی، اتھے اے جا کے بیٹھ جاندے۔ اللہ وحدہ لا شریک کوئی بھی اہم فیصلہ کر دے تے اللہ اس فیصلے دے متعلق اپنے مقرب فرشتیاں نو آگاہ فرمایا کر دے سی۔ اللہ دے مقرب فرشتے اپنے متحد فرشتیاں نو وہ گل دس دے سی۔ یہ جڑے جنات سن نا یہ کچھ نہ کچھ گلاں سن لیندے سی، توجہ میری طرف، کچھ نہ کچھ باتاں سن لیندے سن، تھوڑی جی گل سن لئی اور کافی ساری بات اپنے کولوں ہی شامل کر کے تے اے جڑے دنیا تے بیٹھے ہوندے نے کاہن، نجومی اور عراف قسم دے لوگ جڑے لوگاں نو غیب دیاں خبراں دس دے نے، انہاں نو آ کے دس دیندے سی۔ اے ہوئی وجہ ہے کہ اے جڑے ساڈے ملک دے اندر بھی بنگالی بابا اور پتہ نہیں کیا کیا بابا مشہور نے، لوگاں دی قسمتاں بیان کر دے، کئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے لوگاں دی قسمتاں دس رہے ہیں۔ وہ کسی نے کہا سی نا، ہاتھ کی لکیروں پہ نہ جاؤ بھائیو، قسمت ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے۔ اے جناب نجومیاں نو باتاں دس دے، اور اے نجومیاں انہاں نے لوگاں نو اگے دسنیاں، انہاں وچوں کچھ نہ کچھ گلاں صحیح نکل آندیاں نے، اکثر غلط ہوندیاں سی۔
جس وقت اللہ وحدہ لا شریک قرآن پاک نو نازل فرمان لگے اس وقت جنات دے اوپر داخلے تے پابندی لگ گئی، دفعہ 144 نافذ ہو گئے، نہیں جا سکتے۔ یہ جدوں بھی ہون اتے جان انہوں نے اتوں اگ دے شولے وجن، شہاب ثاقب ٹوٹ کے وجے، بڑے حیران بھی گل کی بن گئی، کدی اس طرح نہیں سی ہویا، ہون کی ہویا۔ لیکن غیب دا علم جنات بھی جان دے، بولو اگر غیب دا علم جان دے ہوندے تو پتہ لگ جانا سی۔ آپس دے اندر بیٹھ کے مشورہ کر دینے کہ کوئی نہ کوئی تے گل ہوئی۔ اصل دے اندر پابندی اس وجہ تو لگی کہ چونکہ اللہ وحدہ لا شریک نے قرآن پاک نازل کرنا سی اور قرآن دی اللہ پاک نے پھر قیامت تک حفاظت کرنی سی، اس واسطے جنات اگر وحی الہی وچوں کچھ سن لیں دے اور اپنے کولوں ہی کچھ غلط گلاں وچ شامل کر کے ہور نجومیاں نو دس دیں دے، ادھر اللہ دے پاک پیغمبر قرآن دی تلاوت کر دے، ادھر ہور ہی کچھ پڑھ دے، تو درمیان دے اندر ملاوٹ ہون دا خدشہ سی۔ اللہ ذوالجلال نے قرآن پاک نو ہر قسم دے شک و شبے اور ملاوٹ تو بچان واسطے جنات دے داخلے تے پابندی لگا۔ انہوں نے آپس دے اندر بیٹھ کے مشورہ کیتا بھی کچھ نہ کچھ تے ہویا ہے، دیکھیے کی ہویا دنیا تے کوئی نواں واقعہ کیڑا رونما ہویا۔ انہوں نے مختلف جماعتاں روانہ کر دیتیاں، کچھ مشرق دی جانب، کچھ مغرب شمال جنوب۔ حضرات انہاں جنہ دے وچوں انہاں دی ایک جماعت چل پئی مکہ المکرمہ دی طرف۔ چل دیاں جس وقت اے پہنچے وادی نخلہ دے اندر تے اس مقام تے موجود سن ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبی پاک علیہ السلام اوتھے کی کر رہے سن؟ اللہ دا قرآن پڑھ رہے سن۔ کیسا منظر ہوئے جدو صاحب قرآن اپنی مٹھاس بھری آواز دے نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے ہون گے، اللہ دی قسم ہے لوگاں دے دلان دی کایا ایویں نہیں پلٹ گئی۔ سرکار مدینہ نے ایک ایسے معاشرے دے اندر جس معاشرے نو اللہ ذوالجلال نے آپ دی آمد تو پہلے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ دے نال تعبیر فرمایا، اسے معاشرے وچوں ایسے ہیرے تراشے کہ قیامت تک انہاں جیسا انسان کوئی دنیا تے آ نہیں سکدا۔ چشم کائنات نے دیکھیا، آئے تے ابو بکر، نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب، نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان، نکلے تے ذوالنورین، آئے تے علی ابن ابی طالب، نکلے تے حیدر مرتضی، آئے تے خالد ابن ولید، نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر، نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس، نکلے تے مفسر قرآن، آئے تے ابن مسعود، نکلے تے فقیہ اعظم، آئے تے حنظلہ، نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ، نکلے تے سید الشہداء، ارے آئے تے ابو عبیدہ ابن الجراح، نکلے تے امیر امت، آئے تے امیر معاویہ، نکلے تے کاتب وحی، آئے تے ابو ہریرہ، نکلے تے سید المحدثین، اور کوٹلی دے اندر زندگی گزارنے والے۔ کیسا انقلاب کہ چشم کائنات نے دیکھیا، آئے تے رہزن، نکلے تے رہبر، آئے تے صحابی، نکلے تے صحابی، آئے تے چرواہے، نکلے تے حکمران، آیا حبشے دا کالا بلال، نکلے آتے دنیا دا امام۔ اے ہے انقلاب، اے ہے تبدیلی۔ کائنات دے امام اللہ ذوالجلال دے قرآن دی تلاوت فرما رہے ہیں تے جنات دا قرآن سن کے حالت کی ہوئی، اور انہوں نے اگوں کم کی کیتا۔ بس میں اے باتاں تساں احباب دے سامنے تلاوت کرنی ہے چاہ رہے ہیں۔ 26واں سپارہ ہے سورۃ الاحقاف۔
اللہ وحدہ لا شریک نے یہ سارے جنات دے واقعے دا تذکرہ قرآن پاک دیاں انہاں آیتاں دے اندر فرمایا. ذرا انتہائی توجہ دے نال اللہ دا قرآن سماعت فرماؤ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ. سبحان اللہ نہیں کہندے؟ سبحانی صاحب نے تھکا تو نہیں دیتا؟ ایک باری مل کے کہو سبحان اللہ. وہی آواز رہے تو چھیڑو نا انہوں آواز، پہلے والی آواز ٹھیک. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے جنات دی جماعت چل دیا بس ٹھیک، جنات دی جماعت چل دیا جس وقت وادی نخلہ دے اندر پہنچے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دا قرآن سماعت مالک کائنات دے قرآن دی تلاوت فرما رہے ہیں. وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا. وہ کوٹلی دے اندر زندگی گزارنے والے میرے پیارے مسلمان بھائی، ذرا اللہ ذوالجلال دے قرآن دے نال دل لگا. مالک کائنات دا قرآن جنہ دے کنہ دے نال ٹکرایا، جنہ دے کنہ دے نال جنہ نے قرآن سنیا. یستمعون القرآن، جنہ نے قرآن سنیا مل کے بولو کنہ نے. ویکھ لو جے تسی بولے نا میں ایتھے ہی کم رکھنا کنہ نے جنہ نے. ذرا محبت نال کہو کنہ نے جنہ نے قرآن سنیا. اج بھی اللہ دی توفیق اج انسان سن رہے ہیں. اللہ اکبر، ہو سکتا ہے جنات بھی سن رہے ہون، اللہ ذوالجلال دے فرشتے بھی سن رہے ہیں، رب العالمین تے سنی رہے آئے. حضرات ذرا توجہ کرنا. اور پہلا ادب جنہ نے کی کیتا ہے قرآن دا. فلما حضروا قالوا انصتوا، اپنے ساتھیاں نو کہنے لگے او بھئی خاموش خاموش خاموش. ذرا توجہ دے نال سنو کی پڑھیا جا رہا ہے، کس چیز دیاں تلاوتاں کیتیاں جا رہی ہیں. اے کوئی عجیب ہی کلام ہے جڑا کناں دی حد تک نہیں رہندا بلکہ دلاں دیاں تختیاں نو ہلا کے رکھ دیندا ہے، دلاں دیاں تاراں نو ہلا کے رکھ دیندا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دے اندر اللہ ذوالجلال نے ایجاد رکھے آئے. کوئی سوا اشرہ دے اندر پڑھنے والا قاری کیوں نہ ہوئے، یا کوئی میرے جیسا سادہ انداز دے نال قرآن دیاں تلاوتاں کرنے والا کیوں نہ ہوئے، محبت دے نال کوئی سنے صحیح. قرآن اپنا اثر رکھدا ہے. توجہ کرنا ذرا. اے جنات نے قرآن پاک نو سنیا، اپنے ساتھیاں نو خاموش کروا دیتا. ذرا محبت دے نال سنو ہے کس چیز دیاں تلاوتاں کیتیاں جا رہی ہیں، کی پڑھیا جا رہا ہے. پھر جنات نے کوئی 1 گھنٹے دی تقریر نہیں سنی، 4-5 گھنٹے دا جلسہ نہیں سنیا. حضرات کوئی جناب بہت بڑے علمی نکات نہیں سنے. 40 سال تک نبی پاک دے پیچھے جمعہ نہیں پڑھیا. کوئی 60 سال تک درس و تدریس دی مجلس دے اندر نہیں بیٹھے. وہ کوٹلی والے چند ایتاں قرآن دیاں سنیاں نے، چند ایتاں قرآن پاک دیاں سنیاں نے. وہ بھی زندگی دے اندر پہلی مرتبہ جدی پشتی مسلمان نہیں، جدی پشتی باپ دادا مسلمان نہیں. چند ایتاں وہ بھی پہلی مرتبہ تے رد عمل کی ہویا. اللہ دا قرآن اعلان کر رہا ہے، کسے مفتی دا فتوہ نہیں، کسے خطیب دی خطابت نہیں. اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ. جنات دی جماعت واپس پلٹی اپنی قوم دی طرف، اپنی برادری دی طرف. الہ قومہم، اپنے گھر والیاں دی طرف، اپنے بیوی بچیاں دی طرف. جنات جس وقت اپنے گھران دے اندر واپس گئے نے تے اللہ دا قرآن کہندا ہے دائی اور مبلغ بن کے واپس گئے نے. دائی اور مبلغ بن کے
پہلی مرتبہ قرآن سنا. ایتھے کی ہے؟ ایتھے ماشاءاللہ 60 سال ہو گئے. فلاں خطیب بھی سنے ہیں, فلاں بزرگاں دے نام لیندے نے, اسی حضرت روپڑی صاحب نو بھی سنے ہیں, شیخ القرآن دا خطاب بھی سنے ہیں, بڑے بڑے خطابات سنے نے. حالت کی ہے 600-700 افراد دا مجمع ہے, سارے مسلمان نے ماشاءاللہ, تے جنازہ پڑھنے واسطے آئے نے. جدہ اگے جنازہ پڑھن لگے نے وہ بھی مسلمان ہیں, تے خطیب صاحب امام صاحب ہو گئے نے 2-4 منٹ لیٹ. تے ہن سارے انہوں متھیاں تے تریلیاں آ رہی ہیں نے بھی جے مولوی صاحب آئے نا یہ جنازہ کون پڑھائے گا؟ عمرہ گزر گئیاں, جنازہ ہی نہیں پڑھا سکتا. بلکہ ساڑیاں مسجداں دے اندر اذانہ کہنے والے نا چند لوگ نے مخصوص, اگر خدا نہ خواستہ ہو کسی پاسے چلے جان, ساری جماعت پیچھے وقت جے پئی بھی ہن جماعت کون کرائے گا؟ تکبیر کون کہے گا؟ ساڑھے ایک مولانا صاحب نے گجرالے دے علاقے وہ فرمایا کردے نے, کافی پرانی گل, کہیں دے میں ایک جگہ تے جمعہ پڑھان واسطے جایا کردہ سی, تے ایک دن موسم خراب ہو گیا, بارش بڑی تیز, میں کو ادھا پونا گھنٹہ لیٹ ہو گیا. جس وقت میں پہنچیا مسجد دے قریب تے کوئی بڑا شاندار خطیب لگیا, میں کہ بارش وچ پتہ نہیں کون آ گیا. جس وقت میں اندر پہنچیا دیکھیا کہ مسجد پری ہے کھچا کھچ لوگاں دے نال, تے ممبر دے اتے ٹیپ رکھی ہے, کیسٹ چل رہی ہے, تے ماشاءاللہ لوگ جمعہ پڑھ رہے ہیں. ساڑی حالت یہ دیکھو تسی, عمرہ گزر گئیاں لیکن اتنا بھی اسی اپنے آپ کو قابل نہیں کر سکے کہ اسی 10 منٹ کچھ حدیث بیان نہیں کر سکے. وہ دی بنیادی وجہ یہ ہے کہ اسی تقریراں سنیاں, قرآن سنیاں رسمن رواجن. سویرے پوچھ لیا جے لوگوں نے کہنا یار فلاں مولوی نے بڑی اچھی تقریر کیتی ہے, فلاں نے بڑی زبردست, فلاں تو انج ہو گیا, آکھیا کہ یہ کوئی پتہ نہیں, یہ کوئی پتہ نہیں. حضرات یعنی اسی کدی توجہ کیتی نہیں, بات نو سمجھن دی کوشش کیتی نہیں, اسی ہر چیز رسمن رواجن. میرے بھائیو کدی کاش اسی غور کیتا ہوندا قرآن پاک تے, غور و فکر کیتا ہوندا, پھر ساڑی حالت اور کیفیت اے نہ ہوندی. اور دوسری بات کہ جنات واپس گئے نے تے جا کے قرآن سنایا ہے اپنی قوم نو, جا کے قرآن. اسی قرآن نہیں سنان دے, اسی قرآن نہیں سن. تسی ہون جو کچھ سنیا انشاءاللہ کر جا کے سناؤ گے انشاءاللہ, ویکھ لو انشاءاللہ 2-4 بندیاں نے کہی اسی قرآن نہیں سنان دے, اور بہت کچھ سنانے. جنات نے حضرات ذرا توجہ فرمانا, اللہ دا قرآن اعلان کر رہے آئے فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنْذِرِينَ. جنات اپنی قوم دی طرف گئے تے ڈران والے بن کے واپس پلٹے, قوم دے دائی اور مبلغ بن کے واپس پلٹے. اللہ بیٹھ جاؤ میرے بھائی, بیٹھ جاؤ. اللہ اکبر. حضرات ذرا توجہ کرنا, جس وقت اپنی قوم دی کاش کوئی باپ اپنے گھر دے اندر جائے تے اپنی اولاد نو جا کے اللہ دا قرآن سنائے, کوئی شوہر اپنے گھر دے اندر جائے اپنی بیوی نو جا کے اللہ دا قرآن سنائے, کوئی بھائی اپنے گھر دے اندر جائے اپنے بھائی نو جا کے اللہ دا قرآن سنائے, کوئی رشتہ دار گھر دے اندر جائے اپنے رشتہ دار نو جا کے اللہ دا قرآن سنائے, کوئی برادری والا اپنی برادری دے کول جائے برادری والے نو جا کے اللہ دا قرآن سنائے. رب ذل جلال دی قسم اٹھا کے کہنا, پھر دیکھ پریشانیاں کیویں دور ہوندیاں نے, اللہ ذل جلال دے نال دوستیاں کیویں لگدیاں نے, مالک کائنات مسئلے نو کیویں حل کردے نے. اور جنات نے جا کے اپنی قوم نو آکھیا کیے, ذرا توجہ کرنا, بات بڑی محبت دے نال سنن والی ہے. جنات کی کہندے نے قالوا یا قومنا سمعنا کتابا انزل من بعد موسیٰ مصدقا لما بین یدیہ یہدی الى الحق والى طریق مستقیم. حضرات ذرا قرآن سن کے, اللہ دا قرآن سن کے لہلہا جاؤ اور محبت دا ثبوت دو, ایک باری مل کے کہہ دو سبحان اللہ.
مالک کائنات دا قرآن جنات نے اپنی قوم نو کی آکھیا قالو یا قومنا انا سمعنا کتابا انزل من بعد موسیٰ، اے ساڑی قوم دے لوگو اسی تو انو وجہ دسن واسطے آئے ہیں، پابندیاں کیوں لگ گئیاں؟ آج اسی ایک ایسی کتاب نو سن کے آئے ہیں، ایک ایسے کلام نو سن کے آئے ہیں جڑے جناب موسیٰ علیہ السلام تو بعد نازل کیتا گیا ہے، اپنی سابقہ کتاباں دی تصدیق کردہ ہے، اور اس کلام دے اندر خصوصیت کی ہے یہدی الحق کی، لوگانو حق دی طرف بولاندا ہے، حق والا بناندا ہے، حق بات قائم دی تلقین کردا ہے۔ اللہ اکبر، اوے حق دے اتے ڈٹ جام دا درس دیندا ہے، یہدی الحق و الى طریق مستقیم۔ تے تائیں میں حضرات توڑے ذوق نو بھی تازہ کردا جاواں، قرآن دے بارے میں اپنی عقیدت دا اظہار کرنا چاہ رہے ہیں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کہہ چھڑو ایک باری سارے مل کے کہہ دیو مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، پیغام اعلانو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ اللہ ذو الجلال دا قرآن، مالک کائنات دا قرآن جنات اپنی قوم نو سنا رہے نے، آج میں اللہ دی توفیق نال اپنی قوم نو سنا رہے ہاں، آج میں کوٹلی والے نو سنا رہے ہاں، نبی پاک علیہ السلام نے صحابہ نو سنایا۔ توجہ کرنا ذرا، تے جنات نے آکے کی ہے یا قومنا عجیبو داعی اللہ، اے ساڑی قوم دے لوگو، اے ساڑی قوم دے لوگو، اللہ دے دائی دی بات نو من لو، اللہ دے دائی دی بات نو من لو۔ اوے کوٹلی والے ہو، آؤ اسی بھی اللہ دے دائی دی بات نو من لئیے۔ اللہ اکبر، اللہ کہہ رہے ہیں میرے دائی دی بات نو من لو، اللہ کہندہ ہے میرے پیغمبر دی بات نو من لو۔ کون ہے دائی؟ اللہ دا دائی کون ہے؟ یا ایوہ النبی امنا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ ذو الجلال دا قرآن، اللہ اکبر کبیرہ۔ تے تائیں میں عرض کرنا چاہ رہے ہیں، سرکار مدینہ دے متعلق کہنے والے نے کمال کر دی تھی۔ اللہ دی قسم ہے میرے پیغمبر نے امیرانوں بھی قرآن سنایا، غریبانوں بھی سنایا، ایک فرد نو بھی سنایا، قومانوں بھی سنایا، انسانانوں بھی سنایا، جنات نو بھی سنایا۔ اتنیاں محنتاں کرنے والے دائی اللہ، اتنیاں محنتاں کرنے والے کہ اللہ دا قرآن کہہ رہا فَلَعَلَّكَ بَاخِعُ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اے ساڑیا سونیاں کتے تو اپنی جان نو قربان نہ کر چھٹی، انیاں محنتاں اتنیاں محنتاں، تے کہن والا کمال کر گیا ہمیں وہ اپنا کہتے ہیں، ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ نبی پاک دے نال جتنا پیار ہے اتنی بلند آواز نال کہو، بس اینا کو پیار ہے، بار بارے بھی ذرا بلند آواز نال کہہ دو سبحان اللہ۔
حضرات ذرا محبت دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام ہمیں میں قربان جاواں اس رہبر اور رہنما تو ایہو جے ہوندے نے لیڈر ایہو جے ہوندے نے قائد ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں یاد رکھتے ہیں دعاؤں میں ہمیں یاد رکھتے ہیں دعاؤں میں عنایت ہو تو ایسی ہو اور میں قربان جاواں اس پیغمبر دی ذات تو وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا کے سر ایتھے جناب تھانے پرے نے کچہریاں پریاں نے مسلمان کوئی جناب دے کولوں بھی لنگ جائے اچھا تو اس طرح لنگنا ہے تینوں جناب اسی کر لانگے سیدھا اللہ اکبر حضرات ذرا توجہ کرنا اسی دے کہنے اسی جناب اٹ دا جواب پتھر دے نال دینا ہے انہیں سانو سمجھیا کہ اسی بڑے خاندانی لوگ ہاں ساڈے کولوں لنگدا کیویں اور جس پیغمبر دا تو کلمہ پڑھیا جس پیغمبر دا تو کلمہ پڑھیا ہے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کوئی لاؤ مثال ایسی کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو نبی پاک علیہ السلام دی ذات دی میں بات کر رہے ہیں آج جناب لوگاں نے جنت دا ٹھیکہ لے ہے کوئی کہندا ہے میری طرف آؤ جنت مل جائے گی کوئی کہندا ہے ساڈی پارٹی دے اندر آؤ جنت مل جائے گی کوئی کہندا ہے ساڈے گروپ دے اندر آؤ جنت مل جائے گی کوئی کہندا ہے جناب جنت تے ساڈی جیب دے اندر ہے اوے حضرات اے سارے بہروپیے اور اے سارے کاروباری لوگ آ میں تینوں دساں جنت کس چیز دا نام ہے ادھر آ میری دعوت تے غور کر اور میرے عقیدے تے غور کر جنت آمینہ دے لال دی ذات دا نام ہے جنت سرکار مدینہ دی سچی اور سچی بات دا نام ہے جنت میرے پاک پیغمبر دی مقدس اور مطہر سیرت اور کردار دا نام ہے جنت سرکار مدینہ دے پاکیزہ اخلاق دا نام ہے جنت میرے پیغمبر دی عبادت اور ریاست دا نام ہے جنت کائنات دے امام دے جہاد دا نام ہے جنت میرے پیغمبر دی تعلیم و تربیت دا نام ہے جنت آمینہ دے لال دی سیاست معیشت اور معاشرت دا نام ہے جنت سرکار مدینہ دی لڑک پن جوانی بڑھاپے دا نام ہے جنت میرے پیغمبر دے تبوک دا نام ہے میرے پیغمبر دے حنین دا نام ہے میرے پیغمبر دے فتح مکہ دا نام ہے آمینہ دے لال دے غزوہ بدر دا نام ہے اوہ جنت میرے پیغمبر دی ذات دا نام ہے آپ دی نات دا نام ہے جناب محمد دے قدمہ دی خاک دا نام نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ رانا حبیب الرحمن ضیاء صاحب حضرات ذرا توجہ کرنا جنت کے چیز دا نام ہے اللہ اکبر جنات کہہ رہے ہیں یا قومنا عجیبو داعی اللہ اور جنہ لوگاں نے اللہ دے دائی دی بات رو منیا اللہ اکبر کبیرہ حضراتوں کے میں تر گئے کہ میں کامیاب ہو گئے ذرا توجہ کرنا جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بات دا ترجمہ کرنے والا کردہ ہوئے میرے اتے سولان تے میرے دھلے سولان میرے اتے سولان تے میرے دھلے سولان تے سولان سجے کھبے سولونی تسی رج رج وجو تے مینو پاک محمد لبے اللہ
اکبر. اور حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جناب سعد دے دو بیٹے شہید ہو گئے, دو بیٹے شہید ہو گئے. لوگوں نے آکھیا اوے تیرے دو پتر جوان چلے گئے نے, تے آپ دی بات دا ترجمہ, آپ دی بات دا ترجمہ ذرا غور کرنا. اللہ اکبر. بے شک پتر اوے ٹھنڈے اکھاں دی تے گھر وچ کرن اجالا, پر انہاں نالوں اوے ود کے مینوں تے کالیاں زلفاں والا. کہہ دیو سبحان اللہ, ایک باری اونچی کہہ دیو. حضرات ذرا توجہ کرنا. نبی پاک علیہ السلام اللہ اکبر. تے مولانا اسد اللہ سبحانی صاحب نے کمال کر دی تھی, پیغمبر دی ولادت دا ذکر کر دیا ہویا. نبی پاک علیہ السلام دے نال محبت کرنے والی دائی حلیمہ, اللہ اکبر, دائی حلیمہ سرکار مدینہ دے نال جڑا پیار کر دیئے, محبت کر دیئے, اللہ اکبر. تے کی کہیں دیئے حضرت ذوق نتا ایک باری ایڈوانس سبحان اللہ کہہ دے. اے تسی ایڈوانس اونچی کہن دے ہو, اے نا مطلب آئندہ تو ایڈوانس ہی چلے گی ہیں. ایک باری پھر کہہ دو سبحان اللہ. اللہ اکبر. دائی حلیمہ نے کمال کر دی تھی سرکار مدینہ دے متعلق. کتنے پیارے الفاظ. اللہ اکبر. وے سونیا چالاں والیا ذرا ہولے قدم اٹھایا کر, اوے سونیا چالاں والیا ذرا ہولے قدم اٹھایا کر. تو کھیڈ لے میری گود اندر, او تو کھیڈ لے میری گود اندر, تے بار نہ کھیڈن جایا کر. او تو کھیڈ لے میری گود اندر, تے بار نہ کھیڈن جایا کر. او تو چڑے جوانی خیر دی, تینوں نظر نہ لگے غیر دی. میں وی منا کے ویکھ لواں, میں وی منا کے ویکھ لواں, میں وی منا کے ویکھ لواں. تو کدے کدے رس جایا کر. اور نبی پاک دینا ہر کسی دی اپنی محبت, ہر کسی دا اپنا پیار. اللہ اکبر. حضرات را توجہ کرنا. تو جنات کہہ رہے ہیں یا قومنا عجیبو دائی اللہ. اور کون ہے اللہ دا دائی؟ کجا لنترانی, کجا شان اسرا, کجا دشت ایمن, کجا نور ادنا, کجا تور سینہ, کجا فلک اللہ, کجا سیر احمد, کجا سیر موسیٰ. یہاں چرخ نیلی ہے, دریا نہیں ہے, عطا میں سخا میں نیم میں کرم میں, گلستہ میں صحرا میں جنت میں یم میں, کلیسا میں آتش قدا میں زمین پہ فلک پہ, حرم میں عرب میں عرب عجم میں, کہاں آپ کا بول بالا نہیں ہے. اور ہندو شاعر جگناتھ آزاد نے بڑی عظیم بات کہہ دی تھی, الفضل ما شہیدت بہ العادا. وہی یونان کہلاتا تھا جو تہذیب کی دنیا, وہی روئے زمین پر آج تھا تقریب کی دنیا. یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ, فلاتوں کی خیرت سکرات کی دانش تھی افسانہ. غرض دنیا میں ہر سمت اندھیرا ہی اندھیرا تھا, نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا. کہ دنیا کے افق پر دفعتاً سیلاب نور آیا, جہان کفر و باطل میں صداقت کا ظہور آیا. ارے حقیقت کی خبر دینے بشیر آیا, نذیر آیا. بادشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا. مبارک ہو زمانے کو ختم المرسلین آیا, مبارک ہو زمانے کو ختم المرسلین آیا. صحاب رحم بن کر رحمت للعالمین آیا.
سرکار مدینہ دی عظمت تو میں قربان جاواں اللہ اکبر یا قومنا عجیبو دائی اللہ اور جنہاں نے نبی پاک علیہ السلام دی بات نو مننے آئے اللہ اکبر آئیے میں حکم دی تعمیل کردہ چلا جاواں صحابہ دی تیاں نے جانا صحابہ دی تیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ایک واری اس طرح نہ کرو بے وفائی نہ کرو وفا کرو ایک واری ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ سارے محبت والے میرے یار سارے محبت والے وفادار ساتھی بیٹھے نے ذرا محبت اور ذوق دا مظاہرہ کرو صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوہ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگئے اتے لیٹ کے بھی ہولے نیجے بولیا اوہ آگئے اتے لیٹ کے بھی ہولے نیجے بولیا کنے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے پیغمبر دے صحابہ نے وفا کی تھی سرکار مدینہ دے نال محبت دا حق ادا کر دیتا اور جنات کی کہہ رہے ہیں یا قومنا عجیبو داغی اللہ اے ساڑی قوم دے لوگو اللہ دے دائی دی بات نو من لو تے کوٹلی والیا میں جناب اپنی تقریر دا اگلا حصہ یعنی لاسٹ حصہ بیان کرن لگیاں تے محبت کر لیں ذرا دائی اللہ جنات کہہ رہے ہیں اللہ دے دائی دی بات نو من لو پتہ اے چلیا کہ حقیقی مبلغ وہ ہندہ ہے حقیقی مبلغ وہ ہندہ ہے حقیقی دائی وہ ہندہ ہے جڑا لوگانو اللہ دی طرف بولائے مل کے وہ لوگ کی دی طرف بولائے اللہ جدا کیدہ ہے وہ تے بولے کی دی طرف بولائے اللہ ذو الجلال دی طرف حقیقی دائی اللہ ذو الجلال دی طرف بولا حقیقی دائی پنڈا شہران دی طرف نہیں بولاندا شخصیات دی طرف نہیں بولاندا اللہ اکبر کبیرہ اپنے لیڈران دی طرف نہیں بولاندا سارے مل کے وہ لوگ کی دی طرف بولاندا ہے اللہ ذو الجلال دی طرف اللہ دی طرف آ جاؤ اللہ دی طرف آ جاؤ اللہ ذو الجلال دی طرف آ جاؤ جڑا ساری دنیا دا خالق اور مالک ہے ساری دنیا دا خالق اور مالک کون ہے مل کے بولو سارے دی آواز میرے جنی اچھی ہونی چاہیے دی ہے جدا عقیدہ ہے اللہ اکبر تاکہ پورے کوٹلی نو پتہ چل جائے کہ اللہ دی توفیق دے نال مسجد دے اندر بہار لگی ہے ساری دنیا دا خالق کون ہے ساری دنیا نو کھلان والا کون ہے آج ماشاءاللہ میں مبارک دینا اس مسجد اس جماعت نو کہ مغرب تو بعد بھی ماشاءاللہ کھانا چل دا رہے ہیں تے ہون جلسے تو بعد بھی روحانی گداوی تے جسمانی گداوی کیا بات ہے اللہ ذو الجلال نے توفیق عطا فرمائی سارے انو کھلان والا کون ہے تے تو انو ایتھے بٹھان والا کون ہے اللہ ذو الجلال دی ذات تے کہن والے نے بڑی پیاری بات کیتی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے اوہ مرغی دے وچ انڈا نہ روشن دان صدا روزی پہ دیندہ اوتھے ایک نگران صدا اللہ ذو الجلال دے اختیار میرے اللہ ذو الجلال دیاں کاریگریاں ہوئے مرغی دے وچ انڈا نہ روشن دان صدا روزی پہ دیندہ اوتھے ایک نگران صدا تے ہو کی رہے ہیں دائی کیتی فٹ تے رکھے آ سچائے دائی کیتی فٹ تے رکھے آ سچائے
باہر نکلے چوں چوں کردہ بچہ ہے، اللہ اکبر۔ تے جناب بچہ جڑا باہر نکلیا کسے سکولے نہیں گیا، کسے استاد صاحب کول نہیں گیا، کسے کاری صاحب کول نہیں گیا، کسے کاریگر دے کول نہیں گیا۔ اللہ ذوالجلال نے جو بنیادی سمجھ عطا فرمائی ہے، بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا اے، آ گیا دشمن آ گیا مانو دسدائے، آ گیا دشمن آ گیا مانو دسدائے۔ اوے سجن تے دشمن دی کنے گل سکھائیے، سانجی ہور شریک نسانی کائیے۔ کہہ دیو سبحان اللہ۔ اللہ ذوالجلال دی توحید، اللہ اکبر ایک اور بولیا۔ حضرات ذرا توجہ کرنا، ایک اور بولیا۔ ساڈے مامو جان اس پنڈ دی رونق جناب حضرت مولانا حاجی ابو بکر حسین صاحب نے کمال کر دی تھی، کتنے پیارے انداز دے نال نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن تقریر تو بعد میں تہاڈے کول او لے کے جانی۔ حضرات ذرا غور کرنا، اللہ ذوالجلال دی توحید مالک اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ وہ دن چڑھ دیاں جیویں تارے چھپ جاندے نے، دن چڑھ دیاں جیویں تارے چھپ جاندے نے، او دی زندگی چوں غم ایویں مکی جاندے نے۔ کدی جیڑا کلے اللہ اگے سوال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ ذوالجلال دی طرف بلان والی بات میں کر رہا، اللہ ذوالجلال دی طرف علماء نے دعوت دیتی ہے، اللہ ذوالجلال دی طرف بلایا ہے۔ یہ اتنی پرانی بات ہے اور اتنی اعلیٰ بات ہے اور اتنی دے اندر بچت ہے، اتنی کامیابی والی بات ہے کہ جناب آدم علیہ السلام نے لوگاں نو رب دی طرف بلایا، حضرت نوح علیہ السلام نے دنیا نو اللہ ذوالجلال دی طرف بلایا۔ حضرات ذرا توجہ کر دے جانا میری بات دے اوپر، اے جناب اللہ دی طرف بلانا کوئی نوی بات نہیں اور نہ کوئی جرم والی بات ہے۔ اگر اے جرم ہے تو جناب ابراہیم خلیل اللہ نے اگ دے اندر چھلانگ لگا کے رب دی طرف بلان والا جرم کیتا۔ اگر اے جرم ہے تو موسیٰ کلیم اللہ نے وقت دی سپر پاور فرعون دے نال ٹکرا کے رب دی طرف بلان والا جرم کیتا۔ اگر اے جرم ہے جناب عیسیٰ روح اللہ نے سولی دے اوتے چڑھ کے توحید دی طرف بلان والا جرم کیتا۔ اگر اے جرم ہے تو سرکار مدینہ نے طائف دیاں گلیاں دے اندر پتھراں دی بارش دے اندر اے جرم کیتا۔ اگر اے جرم ہے پیغمبر دے 1,44,000 کم و بیش صحابہ اے جرم کر دے چلے گئے، برو بحر دے اندر چھا گئے اور دنیا تے اسلام دے پھریرے لہرا دیتے۔ تابعین تبا تابعین محدثین نے رب دی طرف بلان والا جرم کیتا۔ اور میری اس بات نو نوٹ کر لینا، میں لمبی بات نہیں کردا، اوے بر صغیر پاک و ہند دے اندر محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے رب دی طرف بلان والا جرم کیتا۔ شیخ الکل فی الکل جناب سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ نے اسٹیشنہ دے اتے کلی بن کے لوگاں دا مال اٹھا کے لوگاں نو رب دی طرف بلان والا جرم کیتا۔ شیر پنجاب ابو الوفا ثناء اللہ عمر تسری نے باطل قوتاں دے نال ٹکرا کے رب دی طرف بلان والا جرم کیتا۔ اور تیرے ملک پاکستان دے اندر حضرت شیخ القرآن محمد حسین شیخ پوری نے ملک پاکستان دے طول و عرض دے اندر جھوم جھوم کے رب دا قرآن سنا کے رب دی طرف بلان والا جرم کیتا۔ حضرت عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ نے جرت دے نال بے باکی دے نال اے جرم کیتا۔ اور اسے ملک پاکستان دے اندر علامہ حبیب الرحمان یزدانی شہید نے اپنا بچہ ذبح کروا کے خنجر کھا کے بم دھماکیاں دے نال چھلنی ہو کے توحید والا جرم کیتا۔ اور پھر اس تو بعد اہل حدیث دی آن، اہل حدیث دی شان، اہل حدیث دا وقار، اہل حدیث دے دل دی دھڑکن
شہید عالم اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے توحید نو بیان کرنے والا جرم کیتا اج میڈیا دے ذریعے اور میڈیا دے اوپر سوار ہو کے لوگاں نو رب تو دور کرنے دیا سازشاں کیتیاں جا رہیاں نے. حضرات اے نہیں ہو سکتا. رب العالمین نے اسلام میں اتنی لچک دی ہے اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے. تسی اپنا چارہ لا لو, تسی اپنی محنتاں کر لو. اہل حق اہل سنت اہل حدیث کا بچہ جب تک زندہ رہے گا رب دی طرف بلان والا جرم کرتا رہے گا. حاجت روا مشکل کشا, حاجت روا مشکل کشا, المدد المدد جب تک سورج چاند رہے گا. حضرت مولانا رانا حبیب الرحمان زیاں صاحب. اس طرح تھکا رہا جواب نہ دیو کہ نے پیڑے رون نالوں چپ چنگی ہوندی ہے. اللہ پاک دا نام ذرا اونچا. نعرہ تکبیر, نعرہ تکبیر. تے جناتا نہ سنائیے پھر 200 واپس. اچھا وہ الگ نے. حضرات ذرا توجہ کرنا, یہ تو جی پورے نسخے لکھے. اچھا چلو جزاکم اللہ جزاکم. حضرات ذرا توجہ کرنا. اللہ ذوالجلال دی طرف یا قومنا عجیبو داعی اللہ. نبی پاک علیہ السلام نے لوگاں نو اللہ ذوالجلال دی طرف بلایا. سرکار مدینہ نے کدی طرف بلایا؟ مل کے بولو. تھک گئے ہو؟ بس ہو گئی ہے. ماشاءاللہ قرآن سن کے کون تھک دا ہے؟ اللہ دی توفیق. اور آج پھر ساری رات دیتے ہی ہیں جاندے دے نہیں. ذرا محبت دا اظہار کرو, ایک باری اونچی کہہ دو سبحان اللہ. اللہ اکبر. رب نے کرم دی چاں کرنی ہے, کہہ دو سبحان اللہ. رب نے کرم دی چھاں کرنی ہے, رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم یار نے ہاں کرنی ہے, رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم یار نے ہاں کرنی ہے. اور کل قیامت دا دن ہوئے گا سرکار مدینہ امت میری بخش دے مولا, امت میری بخش دے مولا, اگلی گل میں تاں کرنی ہے. کتنی محبت کرنے والے. اللہ اکبر. امت میری بخش دے مولا, اگلی گل میں تاں کرنی ہے. جس دم یار نے ہاں کرنی ہے. اور بڑی پیاری بات کہنے والے نے تڑپ جایا جی. حضرات ذرا غور کرنا. سر سجدے وچوں چک لے سونا. اللہ ذوالجلال فرمان گے سرکار مدینہ نو نبی پاک علیہ السلام جدوں آنسو بہان گے حشر دے میدان دے اندر, سر سجدے وچوں چک لے سونا, اساں کوئی تینوں نہ کرنی ہے, اساں کوئی تینوں نہ کرنی ہے. وہ نبی پاک علیہ السلام اللہ دے دائی بن کے آئے. اللہ اکبر. اور حقیقی دائی اللہ دی طرف بلاندا ہے. آج میں 2 مثالاں دے کے تو انہوں اللہ ذوالجلال دی طرف بلان لگے ہاں. تے توجہ کر لینا, دنیا دے اوپر 2 ذاتاں ہی ایسیاں نے حقیقی معنیاں دے اندر جڑیاں بندے دے نال محبت کر دیاں نے. انہاں تو بعد کہانی ختم ہے, گلاں ختم نے. ایک امی تے ایک ابو, والدین تو علاوہ والدین تو بعد حضرات گلاں ختم ہو جاندیاں نے. توجہ کرنا ذرا میری بات دے اوپر. رب ذوالجلال دی قسم ہے ماں باپ تے اخیر ہو جاندی ہے. انہاں تو ود دنیا تے کوئی کسے نال محبت نہیں سی نہیں جے کر سکدا. تے اے دیکھو ایک ماں اپنے پتر دے نال محبت کر دیئے, بڑی محبت کر دیئے, او دے سارے نخرے برداشت کر دیئے. لیکن اے پتر اتنا نکمہ ہے, اے جناب اپنی ماں کر دائے. ماں نے تھوڑا جہاں ڈانٹ دیتا ہے,
गल जरा तवज्जो नाल सुनन वाली है। मां ने थोड़ा जिहा डांट दिता है, ये जिद कर गया, रोन लग पिया ते रोंदा रोंदा घर तो बाहर निकल गया। ते मां ने भी गुस्से दे अंदर आके दरवाजे नूं बंद कर दिता। ओए जा फिर चला जा, अज तो बाद कर दे अंदर वापस ना आई, वापस ना पलट के आई। ये जनाब रोंदा रोंदा चला गया ते चौक दे अंदर चला गया, दालपुरे वाले चौक दे अंदर चला गया। इन्हें वेखिया कोई जनाब इधरों आ रहे ने ते रोसे नूं जा रहे ने, कोई इधरों आ रहे ने ते जनाब इस पासे काले केड़ा पिंड जी इधर, हाँ काले वाले पासे जा रहे, चिराग दीन वाले पासे जा रहे हैं। अल्लाह अकबर। कोई बंदा भी ये कोल खलोंदा नहीं, ये आंसुआं नूं साफ नहीं करदा, इनू चुप नहीं करांदा। ये थोड़ी देर रोंदा रहा, आखिर आ गई याद मां दियां मुहब्बतां याद आ गई। मां तो इलावा कोई भी चुप नहीं करा सकता। ये सारे नखरे मां तक ही सन, मां तो इलावा कोई भी नहीं जे पुछदा। ये जनाब चलिया ते वापस आया, ये जनाब अपने दरवाजे ते आया ते दरवाजा बंद है, दरवाजा बंद है। ये जनाब दरवाजे दी दहलीज ते बैठ गया। आंसू ये जड़े ने ये चेहरे दे उत्ते ही खुश्क हो गए ने ते निशान लगे ने। दहलीज ते बैठा है टेक लगा के, इनू नींद आ गई, इहदा सिर एवें थल्ले नू झुक गया, दहलीज दे उत्ते सौ जांदा है। ते मां ते फिर मां ही हुंदी है ना। थोड़ी देर गुजरी ते मां दे जनाब कलेजे नू रुग पिया। मां परेशान होई, ओए पता नहीं मेरा पुत्र किधर चला गया है, किते दूर ही ना निकल गया होए, किते दूर न चला गया होए, किते ओदा कोई नुकसान ना हो जाए। अल्लाह अकबर कबीरा। ओए मां ते मां ही हुंदी है। अज़मतां की सुनावा मां दियां, अज़मतां की सुनावा मां दियां। तार दिंदियां ने दुआवां मां दियां, अज़मतां की सुनावा मां दियां। सख्त गर्मी ते राह विच बूटा बोड़दा, ठंडियां ठंडियां ने जी छावां मां दियां, ठंडियां ठंडियां ने ओए छावां मां दियां। लाल प्यारा जब तक घर नहीं आवदा, रैन बूए ते निगावां मां दियां, ओए रैन बूए ते निगावां मां दियां। रो पे प्यारे खातमुल अंबिया, याद जदे आया, याद जदे आया, वफावां मां दियां। ओए मां दे कोलों ज्यादा अरसा इंतजार नहीं किया गया। हजरात ने जाके बूआ खोलिया, मैं अपने पुत्र नूं वेखां ते सही। अल्लाह अकबर। ते जिस वक्त मां दियां नजरां पै गईयां अपने लखते जिगर दे उत्ते, एदियां ते ढिकरां ही निकल गईयां, एदियां ते चीखां ही निकल गईयां। ओए अपने पुत्र दे उत्ते डिग पैंदी है। अल्लाह अकबर। ते अपने लाल नूं अपने सीने दे नाल लगा लैंदी है, ओदा मुंह चुमदी है, ओदे आंसुआं नूं साफ करदी है ते रो के कहंदी ओ मेरे पुत्र, मैं तेनू आखिया सी ना अपनी अम्मी नूं तंग ना करया कर, मैं तेनू कहंदी सा ना ओए अपनी अम्मी नूं सताया ना कर, अपनी अम्मी तो दूर ना जाया कर। ओए मेरे पुत्र तेनू कौन है मेरे तो इलावा सीने दे नाल लगाण वाला? ओए कौन है मेरे तो इलावा तेरे आंसुआं नूं साफ करन वाला? कौन है मेरे तो इलावा ओए तेरे दुखड़े सुनन वाला, तेरे नखरे बर्दाश्त करने वाला? एदे नाल मिलदी जुलदी बात सरकारे मदीना ने दसी है। जिस वक्त कैदियां दे अंदर बच्चा गुम हो गया ते मां अपने बच्चे नूं लभदी फिरदी है। अल्लाह अकबर। बड़ी बेकरार हो के अचानक ओदा बेटा ओनू मिल गया, ओने उठाया, ओनू सीने दे नाल लगाया, ओदा मुंह चूमन लग पई, ओनू अपना दुध पिलान लग पई। आका फरमांदे ने मेरे सहाबा
ویکھ رہے ہو نے اس ماں دیاں محبتاں جی اللہ دے پاک پیغمبر جی دیکھ رہے ہیں آقا فرماندے نے مینوں ایک گل تے دسو جی اللہ دے پاک پیغمبر کی حکم ہے آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت اے جڑی ماں ہے کیا اپنے ہتھاں دے نال اپنے پتر نو اگ دے اندر سٹے گی صحابہ کہتے نہیں اللہ دے نبی جی یہ نہیں ہو سکتا کدی بھی اے ماں اپنے ہتھاں دے نال اپنے پتر نو اگ دے اندر نہیں سٹ سکتی اے مرنوں تے مر جائے گی لیکن اپنے پتر نو اے صدا نہیں دے سکتی تے سرکار مدینہ نے کی فرمایا اے کوٹلی والیا رحمت للعالمین پیغمبر نے فرمایا او میرے صحابہ اے تے تسی ایک ماں دی محبت نو ویکھے آجے اے میرا رب تے اے ہو جیاں کئی ماواں نالوں زیادہ اپنے بندے نال پیار کردا ہے اوے میرا اللہ تے کئی ماواں جتنا پیار اپنے بندے نال کردا ہے اوے دسو میرا اللہ کیویں اپنے بندے نو اگ دے اندر سٹنا چاہندا ہے اللہ دی قسم ہے او کوٹلی والیا اللہ نہیں سٹنا چاہندے اگ دے اندر اللہ ذو جلال سانو اگ دی صدا مالک کائنات سانو صدا دے اندر مبتلا نہیں کرنا چاہندے اللہ اپنے غضب دا شکار نہیں کرنا چاہندے اللہ فرماندے نو میرے بندے ہو تسی دور ہی میرے تو اتنا چلے گئے ہو میں کدوں تانوں صدا دینی چاہنا اوے میں تے اپنے بندے دے انتظار دے اندر بیٹھا اوے میں تے کدی راتاں نو بھی نہیں سوندا میں تے راتاں نو بھی جاگدا رہنا میرا بندہ کدوں آئے گا وہ ماں قدر اللہ حق قدرہی اللہ دی قسم ہے اسی بے وفا لوگ اسی بے وفا لوگا اللہ فرماندنو میرے تو دور جان والے امن یجیب المضطر اذا دعاو ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم مع اللہ وہ کون ہے پھر میرے تو علاوہ تیریاں بے قراریاں نو دور کرنے والا کون ہے پھر لے ساری دنیا اللہ اکبر کبیرہ حضرات پھر دوسری ہستی ہے باپ دی باپ نالوں بھی زیادہ محبت کوئی نہیں دے کسے نال کر سکتا اللہ اکبر کبیرہ تے اے دیکھو نا باپ ہے وہ اپنے پتر دے سارے نخرے برداشت کردہ اللہ دی قسم ہے بڑھا باپ لوگاں دیاں چڑکاں سندا ہے اپنی اولاد دی خاطر گرمی دی پرواہ نہیں کردہ سردی دی پرواہ نہیں کردہ اللہ اکبر اپنی اولاد دی خاطر تے اے پتر جا رہے ہیں غور کرنا ذرا سکولے جا رہے ہیں وردی نے پائی ہے باپ جناب انہوں الوداع کرنے واسطے آیا ہے دروازے تک یہ اپنے سکول دے اندر جا رہے ہیں رستے دے اندر ایک بندہ آیا انہیں اس بچے نو پکڑ لیا اغوا کر کے لے گیا جنگلان دے اندر جا کے بن دیتا گرفتار کر دیتا ہاتھے دے بننے نے انہوں مارن لگ پیا صدا دین لگ پیا انہوں اتھے اپنے باپ دیاں محبتاں یاد ہوں دیاں نے اے میرا ابو میرے کتنے نخرے برداشت کردہ سی اے میرا ابو میرے پیر تے کنڈا بھی نہیں سی چوبن دیندہ تے آج اے ظالم نو ترس نہیں ہوں گا اے ظالم اتنا میرے تے ظلم کردہ ہے اللہ اکبر اے روندہ ہے لیکن اے نو ترس نہیں ہوں گا حتیٰ کہ دی جام دے در پہ ہو جاندہ ہے اوے ایک دن ایسا آیا اوے کوٹلی والے اچانک دے ہاتھ کھول گئے اے بچے نے دوڑ لگا دی تھی نس پیا تے اے دشمن بھی انہوں پکڑن واسطے پیچھے پیچھے جا رہے آئے دوڑ دیاں نس دیاں اچانک یہ دیاں نظران پہ گئیاں اپنے باپ دے چہرے تے چیخاں نکل جاندیاں نے اوے روندہ اپنے باپ دے قدمہ دے اتے جا کے ڈگ پیندا ہے تے باپ دے قدمہ نو مضبوطی دے نال پھڑ لیندا ہے تے چیخ کے کہندا ہے رو کے کہندا ہے ابو جی مینوں دشمن دے کولوں بچا لو اے میرے ابو جی مینوں اس دشمن دے کولوں بچا لو او ایمانداری دے نال دسو مینوں کوٹلی والے ایسی حالت دے اندر کیا کوئی باپ اپنے بیٹے نو دشمن دے حوالے کرے گا بول دے نہیں کدی بھی نہیں کرے گا باپ دے باپ ہی ہوندے نے آئیے میں اپنے بھائی دی حکم دی تعمیل بھی کردہ چلا جاواں اللہ اکبر ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں آج کیے ایک بڑھا باپ
100 रुपया मंगन लगे अपने नौजवान पुत्र को, डरदा है पता नहीं अगों जवाब की देगा, अगों इहदा मूड की है। अल्लाह ते जदों बाप फौत हो गया, हुण जनाब पूरे कोटली दी दावत कर रहे हैं, हुण 50 देगां ला रहे हैं, 100 देगां ला रहे हैं। ओए काश तू ओदी जिंदगी दे अंदर 100 रुपया दे के ओदे दिल नूं ठंडियां कर दिंदा। अल्लाह दी कसम है, मैं देखदा किवें मुल पै जांदा 100 रुपए दा, ओदे दिलों तेरे वास्ते दुआवां निकलदियां। हुण तू ओए नेमत दी कदर उदों हुंदी है जदों नेमत खो लई जांदी है। अज़लां तो ए रोग पुराने अज दे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। ओए बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र धियां विच मुसीबतां पै जांदे। अज कौन किसे नाल मुहब्बतां करदा जे? अज ते सलाम दुआ भी मतलब दी है, अज ते हस के बोलना भी मतलब दा है। ओए रावलपिंडी दा एक सियासतदान क्या करदा है, कहंदा लोगो मैं एक SHO दे बाप दा जनाजा पढ़िया, SHO दे बाप दा जनाजा पढ़िया, ते ओदे बाप दे जनाजे दे अंदर इन्नियां सफां सन के गिनियां नहीं सी जा रहीआं। लेकिन जदों ओहो ही SHO रिटायर होने तो बाद आप फौत होया तो ओदे जनाजे दे अंदर 3 सफा भी नहीं बन सकी। मतलब खत्म हो गया, लोगों नूं मतलब खत्म हो गया। इत्थे ते लोग जनाजे भी मतलब दे पढ़दे ने। अल्लाहु अकबर। ओए बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र धियां विच मुसीबतां पै जांदे। लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। ओए बाप मरन ते वेड़े सुंजे हो जांदे, जांदे जांदे खुले बूए टो जांदे। ओए जांदे जांदे खुले बूए टो जांदे। कदी किसे नूं बाप गवाचे लभदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। ते बाप दे सिर ते ओए तियां मौजां मानदियां, बाप मरन ते भाबियां भी नहीं जानदियां। अपने वीर भी फिर उन्हां दे आखे लगदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। हबीब सारे जग ते जाके वेख लवो, नजरां दे विच नजरां पा के वेख लवो। ओए नजरां दे विच नजरां पा के वेख लवो। बाबलां वर्गे प्यार दिलासे लभदे नहीं। ओए बच्चा अपने बाप नूं देखदा है, एदियां चीखां निकल गईयां, अपने अब्बू दे कदमां ते आके डिग पिया। ए अब्बू जी मैनू दुश्मन दे कोलों बचा लवो। अल्लाह दी कसम है लोगो, बाप अपना आप ते कुर्बान कर देगा, कदी भी अपने पुत्र नूं दुश्मन दे हवाले करेगा नहीं करेगा। अल्लाह अकबर ते कोटली वाले अल्लाह दुल जलाल दी कसम उठा के कहना, अल्लाह दे घर दे अंदर बैठ के कहना, अल्लाह दा कुरान हाथ दे अंदर पकड़ के कहना, एक अल्लाह दुल जलाल दी जात एक बाप तो कई गुना ज्यादा तेरे नाल प्यार कर दी है, कई बापां नालों भी ज्यादा प्यार
اللہ ذل جلال تیرے نال کر دینے تو اینا ہی اللہ تو دور چلا گیا ہے اینا ہی اللہ تو دور چلا گیا ہے آج بندہ رو پیندا ہے کوئی اپنے والدین نو یاد کر کے روندا ہے کسی دا کوئی نقصان ہو جائے اور روندا ہے کسی دا کوئی دنیا تو چلا جائے اور روندا ہے روگ روندے تے ہے نے اوے میں زیادہ رون دی گل نہیں کردا اللہ دی قسم ہے اج دس پروگرام اس جلسے دی میری دعوت اوے ایک قطرہ آنسو دا صرف ایک قطرہ اوے کوٹلی والے آ اللہ دا واسطہ دے کے کہنا ایک آنسو دا قطرہ رات دیاں تاریکیاں دے اندر اپنے رب دے اگے ایسا بہا کہ تیرے تو اور رب تو علاوہ کوئی تیسرا دیکھن والا نہ ہوئے اور اللہ ذل جلال دے اگے اپنے جبینے نیاز نو جھکا کے کہہ دے اللہ جی میں نو دشمن تو بچا لو اللہ جی میں نو شیطان تو بچا لو اللہ جی میں نو جہنم تو بچا لو رب ذل جلال دی قسم ہے او میرے بھائی پھر دیکھ میرا رب تیرا مل اس آنسو دا کیویں پوندا ہے اللہ اکبر یا قومنا عجیب دائی اللہ اے ساڈی قوم دے لوگو اللہ دے دائی دی بات نو من لو وآمنوا بہی اور او دے تے ایمان لے آؤ اگر تسی او دی گل من لو گے او دے تے ایمان لے آؤ گے تے ہوئے گا کی وَيَغْفِرْ لَكُم مِّن ذُنُوبِكُم وَيَغْفِرْ لَكُم مِّن ذُنُوبِكُم اللہ اینا راضی ہونگے اللہ گناہاں نو معاف کر دیں گے گناہاں نو معاف کر دیں گے وَيُجِرْكُم مِّنْ عَذَابٍ عَلِيمٍ اللہ ذل جلال عذاب تو بھی بچا لیں گے عذاب تو بھی اور آخری گل جڑی جنات نے کیتی ہے وہ اللہ یجب دائی اللہ اور یاد رکھ لو جنہیں اپنی مرضی دے نال زندگی گزاری جنہیں آکھیا کوئی نہیں ویکھی جائے گی جڑی ہوئے گی اسی تے ایک کم کرنا ہے ایک کڑا گناہ ہے اللہ اکبر وَمَلَّا یجب دائی اللہ وَمَلَّا یجب دائی اللہ فَلَيْسَ بِمُعْجِزٍ فِي الْأَرْضِ وَلَيْسَ لَهُ مِن دُونِهِ أَوْلِيَاءُ أُولَئِكَ فِي ضَلَالٍ مُبِينٍ جنہاں نے اللہ دے دائی دی گل نو نہ منیا اللہ اکبر انہاں دی خیر نہیں جنہاں نے اللہ دے دائی دی بات نو نہ منیا انہاں دی خیر کوئی نہیں اللہ اکبر کبیرہ حضرات آئیے نبی پاک علیہ السلام آئیے پھر میں حکم دی تعمیل کر کے اپنی بات نو ختم کر دوں گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا ایک وری ذرا اونچی آواز نال کہہ دو سبحان اللہ گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا اللہ کی محبت کا سفر کیسا لگے گا اللہ کی محبت کا سفر کیسا لگے گا جائیں گے حرم کہو انشاءاللہ اونچی کہہ دو انشاءاللہ کوئی قبولیت دا ٹائم ہوں رہا ہے شاید اللہ آج دیا انشاءاللہ قبول کر لے سارے مل کے کہو انشاءاللہ جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا مکہ سے مدینے کا سفر پوچھو حاجی صاحب دے کولو پوچھو انہاں لوگاں کولو جڑے ہو کے آئے نے مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا وہ جو حجرہ عائشہ ہے وہ ہے اب گنبد خضرا پڑ جائیں گی جو اس پہ نظر کیسا لگے گا پڑ جائیں گی جو اس پہ نظر کیسا لگے گا تے چنگی مندی وہ سجنا کو لائے تے سو سو بار ہو جاندی
اصل پریت جنان دی تے کوٹلی والی ذرا غور کریں کالے والے جد بگے آئے تے موت سنیا آیا اوے کر کچھ فکر قبر دا بیلی تے کیوں دل کھیڑے لایا میاں صاحب نے کمال کر دیتی ہوئے اللہ اکبر شام پئی دیگر ویلا تے پنچھی گانو آئے اوے او نہیں ہوندے فیر محمد تے موت جنانو لے جائے باغاں وچ ہریل توتا تے لمیاں لمیاں رووے اوے باغاں والیو پتھر نہ مارو متاں پردیسی ہووے سنگت دے ویکھے تے آخر وتھاں پئیاں او جناں دے پن ایک پل نہیں سرہندے او شکلاں یاد نہ رہیاں اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال کتاب و سنت دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے. آخر تے میں ایک بات دی وضاحت کر دیاں. حضرت شیر پنجاب حفظہ اللہ تعالی کیونکہ انہاں دے نال گل میری ہوئی سی اور ٹائم بھی انہاں دا میں ہی لیا سی تے وہ آ بھی رہ سن لیکن جدوں بالکل قریب پہنچے ادوں ساڈے کچھ ساتھیاں نے بالخصوص کھڈیاں دے ساتھیاں نے انہاں نوں ٹیلی فون تے بات کہی کہ چونکہ انہاں دا پرسوں جڑا پروگرام ہویا نداء الاسلام دے اندر انہوں نے کہا جی ساڑھے پروگرام تو بعد بھی اتھے انتظامیہ دے لوگ آئے نے اور انہوں نے ساڑھے تے بڑا پریشر پایا کہ تسی شیر پنجاب دی تقریر کیوں کرائیے. انہوں نے اتے پابندی ہے 2 مہینے واسطے ضلع اکاڑا اور ضلع قصور دے اندر 10 دن باقی رہ گئے تے وہ کہنے لگے سی بہت منترلا کر کے تے پولیس نو واپس کیتا ہے تے تسی مہربانی کرو کوئی نہیں پروگرام ہوندے ہی رہن گے تے کوئی 10 دن بعد تسی کر لیا جے تے اس واسطے پھر وہ مینوں کہنے لگے کہ ساتھیاں نو میرا سلام بھی کیا جے تے میری یہ معذرت بھی پیش کریا جے تے نال اس بات دا وعدہ بھی میں کرنا کہ چند دن بعد میں خود ہی حاضر ہو کے تے ساریاں کسراں کٹ دیاں گا. وہ اتھوں رستے تو واپس گئے نے تے میں جدوں آ رہا سا ریونڈو پروگرام کر کے میں اتنے پہنچیا تے میری پھر گل ہوئی تے کہنے لگے یار اسی واپس تے چلے گئے ہیں تے جے راہ جی کھڑے ہیں گڈی بھی ساڈی خراب ہوئی کھڑی یعنی اج کسے پاسے بھی نہیں ہو جا سکے. تو بہرحال اے آزمائشاں آمدیاں رہندیاں نے اللہ دے بندیاں دے پچھلے دناں وہ اکاڑے دے اندر گرفتار ہو گئے. تو اللہ کو دعا کرو کہ اللہ پاک انہاں دیاں محنتاں نو قبول و منظور فرمائے. بہرحال میں تہاڈا اس واسطے شکریہ ادا کرنا کہ اج تسی ماشاءاللہ کتنا ٹائم ہو گیا 1:30 ہو گیا میرا خیال 1:30 بجے تک اللہ دی رضا واسطے بیٹھے اور بھرپور مجمع یعنی تسی یہ ثابت کیتا ہے کہ تسی کسے خطیب واسطے نہیں بیٹھے بلکہ تسی رب العالمین نو راضی کرنے واسطے بیٹھے ہو. انشاءاللہ اللہ نے تہاڈا یہ بیٹھنا قبول کر لینا ہے اور ذریعہ نجات بن جائے گا انشاءاللہ. ہن اپاں دعا کرنے اور اس تو بعد انشاءاللہ تسی چول کھا کے جانا ہے. اللہ پاک قبول و منظور فرمائے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. 10 دن پہلے نا میرے ماموں جی فوت ہوئے نے ماموں اسلم پٹی انہاں واسطے خصوصی دعا اسلم پٹی صاحب جی ساڈے بزرگ اسلم پٹی صاحب واسطے دعا کرو اللہ پاک انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے. جتنے بھی مسلمان وفات پا گئے نے اللہ انہاں نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے اللہ جنہ ساتھیاں نے آج دے اس عظیم و شان کانفرنس دا انعقاد کیتا ہے اور تعاون کیتا ہے اور محنت اور کوشش کیتی ہے، اتنے تیرے بندے رات گئے تک تیرے گھر دے اندر بیٹھے نے اور انہوں نے تیرا دین سنے ہیں، یقیناً اے تعاون کرنے والیاں واسطے صدقہ جاری ہے۔ اللہ تیرے اس گھر نو آباد کرنے والیاں دے گھراں نو آباد فرما۔ اللہ جڑے تیرے بندے اس گھر دی آبادی واسطے محنت کوشش کر رہے ہیں، اللہ انہاں دی محنتاں قبول فرما۔ اللہ ساڈا ہر کم اپنی رضا واسطے بنا، اللہ ساڈیاں نیکیاں نو قبول فرما۔ اللہ جی حقیقی کامیابی اس عمل دے اندر ہے جدے اندر اخلاص ہوئے اور اللہ جدے اندر تیری رضا ہوئے۔ اللہ جس عمل نو تسی قبول کر لیا وہ کامیاب ہی کامیاب ہے، اور کوئی بہت بڑا بھی عمل کیوں نہ ہوئے اگر وہ دے اندر اخلاص نہ ہویا وہ ناکام ہی ناکام ہے۔ اللہ سانو کامیاب عمل کرنے والا بنا، اللہ ساڈے اعمال نو قبول فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ جی سب نو کامل صحت عطا فرما، اللہ روحانی جسمانی بیماریاں دور فرما۔ اے اللہ اس مسجد دے خطیب و امام حضرت قاری عبدالقیوم صاحب اور جتنے جماعتی احباب نے سب دے گھر بار مال جان اولاد دے اندر برکتہ عطا فرما۔ اے میرے اللہ جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے اللہ سب دی مقابر نو بکائے نور فرما۔ اللہ اس پنڈ دے بڑے بڑے عظیم لوگ منا مٹی دے اندر چلے گئے، اللہ تو انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ جی اسی بھی ان قریب تیرے کول آن والے ہاں، اللہ ساڈا خاتمہ بالایمان فرما۔ اللہ اپنے محبوب پیغمبر دے شہر دے اندر شہادت دی موت نصیب فرما۔ اللہ فتنیاں دا دور دورہ ہے، سانو ساڑیاں اولاداں نو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما۔ اللہ مسیح دجال دے فتنے تو بچا۔ اللہ جی عفت و عصمت دی حفاظتاں فرما۔ اللہ چادر اور چار دیواری دی حفاظتاں فرما۔ اللہ ملک و ملت دی حفاظتاں فرما۔ اللہ کشمیر دے مظلوماں دی مدد فرما۔ اللہ ظالم درندیاں تو انہاں نو نجات عطا فرما۔ اللہ فلسطین دے اندر مسلمانوں نو ذبح کیتا جا رہے، اللہ تو مدد فرما۔ اللہ دنیا دے جتھے بھی مسلمان پس رہنے اللہ تیرے دین دی صدا دیتی جا رہی ہے، تیری توحید دی صدا دیتی جا رہی ہے، اللہ تو ظالماں نو نیست و نابود فرما۔ اللہ دنیا تے اسلام دا بول بالا فرما۔ اللہ ساتھیاں نو توفیق عطا فرما، او اہو جیاں محفلاں اس مسجد دے اندر ہمیشہ سجاندے ہی رہن۔ اللہ انہوں قیامت تک آباد و شاداب فرما۔ اللہ دنیا اور آخرت بہتر فرما۔ اللہ جو بے اولاد نے اللہ انہوں نے نیک صالح اولاد عطا فرما۔ اللہ اولاداں والے دیاں اولاداں نو نیک اور فرما بردار بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحان اللہ۔